قاری ریاض اسلامک پلیس یوٹیوب چینل پلیز سبسکرائب۔ آؤ میرے نال سادیا دے گھر ویکھن چلیے اماں آکھدی ہے آؤ میرے نال چلو میرے نال آؤ میرے نال سادیا دے گھر ویکھن چلیے ویکھن چلیے آیا ہے کہ لال سادیا دے گھر ویکھن چلیے آؤ میرے نال سادیا دے گھر ویکھن چلیے دائیاں پوچھے تو جڑا لال صاحب دکھاون نے دی اون دی کوئی تعریف تے سنا اماں دے یارو میں ڈٹھا تا نہیں تو کیا تعریف سناواں لیکن میں جڑی گال سنی ہے او تو سنوا دینی جڑی اماں نے او سنی سنائی گال سنی ہے تو سنتا پیا محبت نال نوازو اماں دی کہ ہاں سنی آئے حسدا تے دن چڑھ جاندا ہے سنی آئے حسدا تے دن چڑھ جاندا ہے انگلی ہلا کے چن نو ہلاندا ہے انگلی ہلا کے چن نو ہلاندا ہے ایسا با کمال سادیا دے گھر ویکھن چلیے آؤ میرے نال سادیا دے گھر ویکھن چلیے اماں کوئی اور گل سنی ہوگی تو وہ بھی سنا دے اماں نے ایک اور گل سنائیے بڑی سبحان اللہ تجھ قربان جمع اماں آکھدی ہے کہ ہاں سنی آئے ہوتے اگے رخ جھک جاندا ہے سنی آئے ہوتے اگے رخ جھک جاندا ہے او سونا جدو رکے تے زمانہ رک جاندا ہے سونا جدو رکے تے زمانہ رک جاندا ہے ایسی سونی چاند سادیا دے گھر ویکھن چلیے آیا ہے کہ لال سادیا دے گھر ویکھن چلیے آیا ہے کہ لال سادیا دے گھر ویکھن چلیے آیا ہے کہ لال سادیا دے گھر ویکھن چلیے شان صحابہ سنائیں گے صرف دو